فدليل ان الهتات تسكنه ارزقا تو انمت متعه فيها طويلا. يا رب محمد وال محمد حاضرين مجلس دے صغیرہ کبیرہ گناہ معاف فرما، سارے والدین دے گناہ معاف فرما، سارے مرحومین دے گناہ معاف فرما، انجمن دے بانیان دے سادات دے جتنے جملہ مرحومین اس دنیا تو ٹر گئے ان درجات بلند فرما. کربلا والے اند سایہ انہاں دی قبراں تے قائم ہو دے، عزادار اور عزاداری دی حفاظت فرما، شہید دی حفاظت فرما. شاہ صاحب جڑی ہیں دعاواں ذمہ لائیں مومن مخصوص سادات واسطے، مالک شفاء کلی اجلا عطا فرما، بے اولادن اولاد عطا فرما، پردیش والیاں دی حفاظت فرما، مسافراں دے سفر آسان فرما. جو خواہش رکھدن مالک 14 معصومین دا زوار بنا، اسیرن رہائی عطا فرما، ہر شریف دی عزت محفوظ فرما. جو لوگ بیٹیوں واسطے پریشان ہیں مالک نیک نصیب، پردے والے وارث امام زمانہ دا جل ظہور فرما. اللہم صلی علی محمد و آل محمد. دعا مندی قبولیت اور مجلس آزادی قبولیت واسطے بآواز بلند صلوات. لہن لے شبیہ ذل جناب رحمت ہونے جڑا سواری سمیت کے رکے اس وقت نہیں، جڑا جنازہ سمیت کے رکے سیدوں کربلا دے دو شہید ہیں جنہیں دی شہادت بیان کرنتے شبیہ آندیاں جنازہ نہیں آندا. اچھا عباس دا علم آندا، حسین دا ذوالجناح آندا. تھوڑی دیر بعد وسط گھر وچ ولوے سو جن دا علم آندا او جاون دے قابل ہو گئے، تے جن دا ذوالجناح آندا او جاون دے خدا راضی ہوئے. اللہ تو نہائے اور گریے کرے بلا ہوئے دی لہنا لاؤے نا یہ جے ماحول جتھے لوگ بھائی مران دور تو آپ باندھنے کوشش کرنی چاہی دیئے مجلس دین لہن تو پہلے مکا چھوڑی کرو. یہ تسلسلہ ہوئے ساری رات دا ہوئے کہیں دا پاڑے سفر ہو سی پنجمی کہیں دا ڈاہمی جیڑے دور تو آئے لنہ کل سواریاں اگر پرددار نہ لین مطمئن لین بھرا پتر وارث او نہ لین پیو نہ لین دھیان دے تو جیڑیاں پردے چاہیاں بیٹھیاں دو شام اچھوائی ہیں ایک بکی اچھوائی ہے کوئی قوم اچھوائی ہے ہندہ سر تو تھوڑا سفر ہے میری سینڈا ہو رہی خدا گریت رحم فرماوے اللہ تریاں آوازت رحم فرماوے. امام شاہ صاحب دا حکمائی سفر اس نصیب ہوئے زیارات وستے جا رہے ہیں تے اپنے وطن دی آخری نوکری سمجھ کے چونکہ آندہ تو انہوں نے ساتھ دے اندہ پیسے نال واسطہ کوئی نہیں. میرا دل چند ہیک جملہ میں قریب توں بڑے مہمان نواز لوگو شجباد گرد و نوازے تبلیغ کر کے جنہ مولا ہٹن لگے نا سپین جدید نامے جب لٹر دا مقام
اے تحقیق کیتی گئی ہے جتے مولا کشتیاں جلا کے گئے تبلیغ کیتی شاہ مسلمان ہویا مولا تبلیغ کیتی تبلیغ کر کے مولا ہٹن لگے اے پریشان تھے حسینی مہمان نواز ہوندن شیعہ اچھے میزبان ہوندن آج دی مجلس اچھی دسترخان وچھیا اسے اے دسترخان امام حسین علیہ السلام اسا رزق کیو منگیا ہے مالک کولو جس رزق وچ بتول دے پتراں دا حصہ ہو یمنی علی دے کیتے اشیا بڑے مہمان نواز اور جڑے بچے نادان بیٹھن معصوم بیٹھن انہاں دے ذہن خالی انہاں دے ذہن وچ بات بٹھاونا چاہنا اے میزبانی شیوا ہے پیغمبری ہے اے نبیاں دا شیوا ہے ساڈے ائماں دا اور اے دا بہت بڑا عمل ہے کوئی بندہ مہمان دی آہٹ تے خوشی کر لوے نا خوش ہو جاوے او دے زندگی دے گناہ معاف کر دیتے ہوئے خدمت بھجن بات دی تو آدھے علاقے اس باغات مہمان آمن ایک ریت توفیہ نال بھیجنا پھل گفٹ کرنے چنگا میزبان ہو ہوندہ جڑا آئے مہمان دی خدمت کرے خدمت نہ کر سکے یا خدمت تو مطمئن نہ ہوئے تو مہمان کو توفیہ نال تورے ہون گل کرنی آسان ہو سی یمنی ورے مہمان نوازن مولا جو ہٹن لگے نا انہاں دے چہرے تے اداسی آ گئی ادن مولا جو تری شان آئی نا تری شان مطابق اسا تری خدمت نہیں کر سکے اسا کو تحفے دیونا چاہنے بھائی ون زمانے دے امام انہاں دا دل رکھیا ہر دے تحفے قبول کیتے مجلس وچ ہکو جائے بندے نہیں ہوندے غریب امیر سب مساوات ہے نا سفتیا بند ہیں چاچا ہر غریب امیر تحفہ چایا امام دے قدمے وچ رکھیا مولا ہر دا دل رکھیا تحفے قبول کیتے جڑا وڈا بندہ ہوندا وے نا ادی ایک عادت ہوندی ہے چاچا وہ تحفہ دیون تو پہلے تحفے دی تعریف کر دے کوئی شخصیت کسی شخصیت کو تحفہ دے وے کوئی بادشاہ کسی بادشاہ نو دے وے رعایا دین دی رہی تے سچین دا رہا کچھ ایسا دے ماں جڑا رعایا نالو منفرد ہوئے مولا دا ہاتھ پکڑ کے دے مولا ڈھیر سارے لوگاں تحفے دیتے تسے قبول کیتے ہیں ایک میں دیونا چاہنا مولا پسند نہ ہی آوے نا تا نوکر دا رعایا دے سامنے مان رکھا ہے میں انہاں دا بادشاہ ہاں تہاڈا میں نوکر ہاں جو میں دیونا چاہنا عرب دی مشہور نسل دی گھوڑی ہے جہاں نام ہے مجلی جنہاں بزرگاں دی اس لفظ تے اکھ وسیع ہے اے بادشاہ دا علم گواہ ہے مجلی دی یہ سن کے سیدا علی دی داڑھی ہجمانا فرمایا مجلی ہی کیوں دینا ہے تحفے دی قیمت نہیں دکھی دی خلوص دا وزن کیتا ویندے پہ دیوان والے دا خلوص اعتماد کتنے اد عرب دی مشہور نسل دی ہے بڑی قیمتی ہے قیمت دی وجہ تو نہ پیا دینا یہ ایک صفت چنگی لگتی ہے ایک عادت چنگی لگتی ہے انتخاب تاں کیتا مگر دوران جنگ سوار زخمیوں کے لہپ ہوئے جے دی فوج ہوئے جے دا رش ہوئے کلہ نہیں چھوڑیں دی گوڈی لیں دی ہے پرسہ لیں دی ہے زخمی سوار کو زین اچ پا کے دی منزل تک پہنچائیں دی ہے ہائے ہو دی نکلی ہے جنہا ذہن کر بلا آئے چاہیے مولا فرمایا کتھے آدھے استبلے چھ بندے فرمایا نے باہر کڑھا علی دی مرضی ہے ویدہ ٹر دی کی میں اولاد آلے دی بے سخت آئے نکل سی قدمت ہاتھ لکھے اس آدھے مولا استبلے چھ بندے تو بڑی طاقت وارے جنہا باہر کڑھا ونی ہو ویلن تو دھیر سارے بندے لڑی نے کوئی سجی واق کوئی کھبی تکابو وقت ہی نہیں دیں دی فرمانے میں ڈڈ ایک میں علی ایک سپائی بھید جڑا ون کے در کھولے وے سنی بھائی بھی مجلس اچ بیٹھے ہو سو لوگ اس شبی دی وجہ تو رفضی سر لینن کافر سر لینن مشرق سر لینن سو سو تنقیدہ کرینن میں وضاحت کیتی ہے برائے اصلاح گل کر رہے ہیں سنی شیعہ احباب نال مخاطبہ اسا گھوڑے ہیں دے پجاری نہیں نہ اسا مشرق تے رفضی ہیں اتنے تھوڑے ذمہ دار ہیں تو دے گرد و نوا بڑے بڑے سردار وسدن اور سرداراں دا شوق ہوندا ہے بادشاہاں دی سواری ہے ارباں کروڑاں مالیت دے قیمتی گھوڑے لوگاں اپنے ڈیرے تے بدھے ہیں اے سارے بال دیکھن ہی نہ ویندے ہوسن اے جڑے معصوم نادان بیٹھن لیکن جلے ہن ذوالجناح سی تے بزرگ بڈھڑے بیمار
اویون بھائی اٹھ کے استقبال کر دیں. امام فرمائے میں علیہ میں کو تعداد نہ دس ایک سپائی بھیج جڑا ون کے فقط در کھولے. یہ سپائی بھیجا اس در کھولے انج نکلی جی کمان چ تیر نکل دے دوڑی صرف 17 قدم ہے زمانے دی حجت وقت امام دی بفہم شاہ جی خوشبو لئی اس گوڑیاں زمین تے لائیاں سڑک فراق دی ماری ایک ایک اکھ نو نو نیر جنہاں دی اکھیں چانسویں رون دی گئی امام دے قدم وچ متھا رکھے مولا کرن تے پیار کر کے شاہ فضل نو پیدن کیڑا جھوٹ بولے تے تاکہ گھوڑی ایڈی طاقت والے جو قابو نہیں دیندی. میں امام طرح تے سوال کردا ہاں تے بچہ کتھے جدا نام مول نجے سے بلا ہویا یار جنہاں دی ہائے بلند ہوئی اللہ اس ہائے دا صدقہ گناہ پا خدا سید ادا صحت علی زندگی دے وے ادا مولا مولا شای استبلائی پیدائش عجیب آئی میں تا ذکر نہیں کیتا. مولا فرمایا دا بچہ کتھے جن دا نام مرتجز ہے تین تاکہ بیمار ہے اے جلے دوڑی ہے نا 17 قدم این ترائے دفعہ استبل دو مڑ کے ہنک فراق دی ماری اور بھائی جان مرتجز اون گھوڑے کو سڑین دے وے جن دی آواز باقیاں نال نہ مل دی ہوئے ادھے مولا صرف ترائے دی ماں دا دودھ پیتا ہے وقت تو بیمار تھی گئے. علی فرمائے مرض ادھے گرمی نال محبت. مولا پھر پوچھے مرض ادھے دھوپ نال پیار. شجا بعد گرد و نوالے ہو علی ادھن مرض اے ادھے دل لاکستا دانا کھاندا ہے مرضی آکستا پانی پیندا ہے اکثر تنہائی پسند کریں دا انہیں گلہ کریں دی جاتے جو امام دا چہرہ ڈٹھا سنا تا ہیک ایک اکھ نو نو نیر بد قدم ہے. اچھا شاگرد استاد دیا کے چاک نہیں پہندا لائق پتر ہوئے سیانہ پتر اپیو دیا کے چاک نہیں پہندا شریف ریایا سردار دیا کے چاک نہیں پہندا. اے جڑا واقعہ بیان کی تس نالین تے نگامہ رکھ کے جے مولا دا چہرہ ڈٹھا سنا علی دی داڑی پسیو ڈٹھی ہے قدم اچ ڈھائے کیا دا مولا حیوان نال اتنی محبت میں مرتجز دی گلاں کردا تسا روندے ہو یقین نن تہاڈے رومن اچ راز یا علی تیری اکھاں دے آنسو ویکھ کے نا مینوں ایک مرتجز دا واقعہ یاد ہے آکھو تے سناواں. مولا فرمایا بیان کرا دے چن نہیں گزرا محرم دا. مولا فرمایا ہاں اد مولا 7 محرم تک دانے کھادس پانی پیتس رسول خدا دے دور دی گل کھڑا کرے نا وسطے ویلے دی گل کرے نا کھڑا. مولا 7 محرم تو بعد دانا نس کھادا پانی نس پیتا بلکہ اے میرا کتا چھوڑ دیتا سبار ٹپن سہرا ریت اے ٹپن اچ ٹر گیا 8-9 محرم سہرا اچ گزاری دامی ددے دوپہر تے آئے تے عجیب محبت مرتجز دی میرے دل اچ پیدا ہوئی. میں دنیا دے کم چھوڑن میں دوڑ کے سہرا اچ گیا مولا ریت مثل انگارے اندے ہائی بندہ ننگا پیر زمین تے نہیں رکھ سکدا پہلے 17 قدم سجے دوڑے وقت کھبے دوڑے اڑے لے کے نہ جہاں نہ دیکھ مقام تے آ کے مولا گودی لائی سجا پاس وقت کھبا وقت اٹھے یمن تو عراق والے پاسے کو سنگتی رہندا ہے بھجدا ہی ہائی تے ہڑکا فراق دیاں مریندا ہے سید میں کو معاف کرائے امتی صدر تے ہائے ضرور کرے آئے کائنات دی سب تو بڑی بلندی دے نام علی ہے علی بھائی جان دیوان علی ذات پہتن منگن علی کو علی کوئی نہیں آدھا. فرمایا تے بڑا قیمتی تحفہ مجلی پیش کیتا ہے علی دی مرضی شامل کر گھوڑی رکھ لائے بچہ میں کڑے جانا نام مرتجز مولا قیمتی تحفہ چھوڑ کے بیمار بچہ کی کرے سو علی ادن علاج کرے سہائے مولا اس مرتب علاج ہی ہے فرمینا حکیم چنگا ہوئے کوئی مرد لا علاج نہیں ہوندی ادن نوکر کو نہیں ویدے سندے او کون حکیم ہے جے مرد جلتا علاج کرنے او کھی دعا دلے رکھے مومن دی حیاء امین مطلب قبول ہو جاوے. مولا فرمائے جے مرد جلتا علاج کرنے اس حکیم دنا میں حسائے بھلا بھلا کے روانا لے ہائے ہوتی بلند ہوئی ہے جدا زہر کر بھلا خدا راضی ہوگی اللہ تعالیٰ آواز نہ کرے بھائی جان جدا ملن تو رہے نا میرے مولا مرتجز کو
گل بابا جی وستے ویلے دیئے اگے وقت دا امام پچھے بادشاہ خزل پچھے ریایا شاہی سردار دے پیو دی امت اچھے ٹبے تے بیٹھائی ایویں آئے جویں تسا پانی دوان دے آکے مولا دے قدمے چ متھا رکھیا مولا کن تے پیار کیچے تے حیوان دے کنل مولا کے کھڑیا دین ہن نال ودا سک دین اور رب تا دور ہے وعدہ تا دور ہے جناب حسین تیری زین تو لہنا ہے گھن آئے مدینے اے جملہ ہر مصائب خان ذاکر پڑے ہے بے جمعہ دا دین آئی مسلمانہ دی عید آئی سنگتیاں دی آمد تے سنگتی خوش تھی نن چاچا ہر کوئی خوش ہویا ہے حسین مولا وکھرا خوش عید اللہ دین ہویا ہے نا تا نانا دوترے ہیں کچھ شانیاں تے چڑھا کے تے مدینے دین گلیاں دی سیر کریں دائی آج جو نانے آکھے نا آمد تا کو مہر تے چھاما غریب رو کیا دے نانا آج میری مرضی ہے تیری مہر نہ ہوئے آج میں مرت جلدی سواری کروں اولاد علی بیٹھے اور نانے ناز چاہے فرمائے تک چڑھیں نہ سوار کریں نہ پر ایک نانے دی حسرت پوری کرنے میری یہ چٹے شرع لیے ماما سید آدیاں ذکر دیوارس یقیناً ترج موجود ہو سن اللہ دے نبی تطہیر اللہ در کھلایا دھی بیٹی سیدہ کو دروازے کھلایا دو بہنہ امام حسین دیاں انگل جی آلی اماد سجے کلسوم کھبے بابا علی دیکھنا اللہ ویر حسن دیکھنا اللہ نانے چاہ کے زین سوار کرایا دو چکر مرتجے سیر کرائی یہاں دا زین کربلا آئے گل میں وستے ویلے دی کھڑا کرے نا دو چکر تریہ ولن لگ گئے تا نانے نواسے کچھائے ہاں نہ لائے رکساراں دا بوسا لے آئے نانا نواسے کو کھڑا چوم دے آواز میری سارے ہاں تک جا رہی امتیو تو آدھی میری سائنے سیدہ دی دائیے سائن فضا اے بزرگا دوڑ کے حویلی تو باہر آئیے مرت جیز دیاں واگاں دا بوسا لے اس آدھیے تیری عظمت نو سلامے آتے کو ویڑے چھ زہرا پیسرے نو خدا راضی ہو رومانا لے اندے گھر آباد ہوں بھلو بھلو اور جیڑے اس گھر دی عزت تو واقف ہو حیوان سیدہ دی اس ویڑے چاہے جائیں ویڑے چھ ملیکہ نو اجازت نہیں میری سائن جلدی دے نال تطہیر علی چادر چاہی بی بی چادر دے پلو پکڑے چادر دے بی بی جھولی بڑھائی جائے فیضا واگا پکڑیاں تے ویڑھج گھن آئی آئی او کو سائنہ کہے جلدی کر میری جھولی جو پا او جو پاویں جنہیں چو میں اپنے وارس علی دا کھانا اپنے انہا ہتھا نل پکے نہیں دائی جو پائے سینڈ جھولی ودھا کیا کہ لائے مرتجز کھا سیدہ لے گاؤں دے ماتمیوں حکم سیدہ من کے حیوان دو لکمے کھا دے بندہ مجلہ سے چھنجوانا روندہ بیٹھا ہوئے نا اون میرا کو سامنے پڑھنا لہ ذاکر نے بھی دستا او ذاکر دے لفظانا سفر بیٹھا کریں نا حیوان دی ہے کہ کاکھے نو نو نیرن بی بی دی نا لین تے متھا رکھ کے ترائے سوال کی تے سین اے او حویلی نہیں جتھے ملیکہ دا پرد ہے بی بی ادیے ہاں سین چادر ہو نہیں جہندے تلے تیری ماں ختیجہ نہیں آسگی بی بی ادیے ہاں سین جو او نہیں جہندے چو اپڑے شوہر دا کھانا تُس اپڑے ہاتھ نال پکین دے بی بی ادیے ہاں سین میں حیوان ایڈی عزت جو دیتی وی کوئی حکمیں بی بی ادیے حکموں نے وستے اندے میں محمد دی بے موسمی لٹی دھی سین ادیے تین کیتے پہلی دفعہ میرے حسین کو اپڑی زین سوار تے کرائیے میرے پتر کو سیر میں ماں ہاں میں تے کو لاغ دیتا ہے ہون میں اتھے لاغ دی تعریف کرنا چاچا سرائے کی لوگ بیٹھے ہو اے لفظ
انعام دے متبادل استعمال ہے میں تے کو لاگ دیتا ہے لاگ اتنا وڈا دیتم جڑا تے کو معاشر تک نہ بھولے جے میری تطہیر علی چادر اچ جو کھان دی لج رکھیں بی بی ادی بھولے نہیں اکیٹ ہجری دا محرم اٹھارہ جیٹ دیگر دا ٹائم نو لکھ دا رش لکو دک شہرا مارو مارو دی آواز چڑے سن بھینا لہے سی امت بی بی آدی احسان لاویں نو لکھ دے رش اچ میرے حسین کو کلا نہ چھوڑے بدل گئے موسم سدارویں قدم تیرا ہوار نو بدل گئے جو سوار لہ گئے سیدوں دو پتر زہرا دے دعاں دی اپنی قسمت حسن امیر جن جنازے چ ستر تیر لگ گئے ہائے تے کچھ نہیں لگدا حسین غریب ہے پورا ایک پار حسین دا جنازہ تیراں دی اکاں دے اندر جیندا زین کربلا اے اللہ درجات بلند کرے میرا بابا مرحوم تائیں ایک روایت پڑھدے ہیں پتراں دی موت دا مکا بھراوندی اللہ سجا چا تھکیا اے حسین او جوانو آخر تے غریب حملہ کی تہترائے حملے مل دل مقتل دیاں کتاباں چ جڑے کربلا دے زوار بیٹھے چچا جڑے نہیں گئے خدا لے جاوے اے جڑا آخری حملہ حسین سارا لشکر منزل نو کھیلا تائیں ابو دڑائے پیر والا پڑھ دے آئے بھیڑی خیمے دے در دے اس لے آئیے گلے خاموشی چھا گئی ہے آدیاں اما فضا ہنے نو لکھ دا شور آئی ہن چپ کیوں پائے گئی ہے او جوانو آدیاں علی دی دھی میدان خالی ہے ذرا پھرا دا حملہ وے جدا آلیا وے کھڑائیے حسین بھج دین ودا دے کھلو کے لڑو تو سا میرے اکبر برچی مار آدھا کھلا کے لڑا تو سا میرا عباس بغیر بازو خدا را دیو وے آدھے کھڑ کے لڑا تو سا میرا بولی نہ بھولے نہ چوتیوں والا سگار جڑا بلدہ دے میں سمیر دا مجلہ سے جائے میری اکھ حضو نہیں کیتا بھائی جان مقام امام جعفر صادق دولو گئے اور سپائی جل کربلا نہر الکمان دا کنارہ جڑے زوار پہ چھلتا ہی دے چاہے سننا چاہنا اینج ولو تا سجے ہاتھ مسجد امام زمانہ بڑی ہوئی ہے شجب آدھا لے ہوئے حسین دے لہنا لی جگہ ہون جڑے سنی بھیرا آئے بیٹھے ہو مدد دے زیلے چوے جو گھوڑے آرام نہ لہایا ہو سی تاں شیعہ لوگ اترام کریں دے جنگ ودا کریں دا ہاتھ بے بے بھی جو آواز آئے پیو دا جلال نہیں ماں زہرا دا سمار بھائی مران تلوار ذلفقار نیوں میں چھپے دا ودا زجر تیر مارے جڑا سینے چلگا کنڈل پاسو نکلا بہارا لکھ دا لہن دے با تیرول جا مل دا حسائل تیرا دیا کانیت سوار بارہ ہزار کمال ترد بھئیے او جوان لو ایڈا وفادار حسائل کعبہ بڑھائے ہے آپ حاجی بڑھ کے دوار پہلے سجے پاسے دے بھار جدا سجا پاسا تیرا نال پھولویا ہے ود کھبے پاسے دے بھار او جوان لو خالی تیر دنائل جدا لوے دنی بے سکڑ کر جاوے کربلا اچ نو لکھ مارن لہار
ਹੋਈ ਹੱਥ ਦਾ ਜਿਹੜਾ ਜ਼ੈਨਬ ਦੇ ਭਰਾ ਤੇ ਲਾਉਂਛਿਆ ਹੋਇਆ ਕੋਈ ਤੀਰ ਮਰੇ ਦਾ ਕੋਈ ਤਲਵਾਰ ਕੋਈ ਪੱਥਰ ਕੋਈ ਨੇਜਾ ਜਿਹਦਾ ਹੱਥ ਨਾ ਅਪੜਦਾ ਤੱਤੀ ਰੇ ਪ੍ਰਭੂ ਸ਼ਾਇਰ ਦੇ ਜ਼ਖਮਾਂ ਤੇ ਸਦੇ ਦਾ ਉਹ ਜਿਹੜਾ ਨੇਤ ਨਹੀਂ ਛੱਡ ਸਕਦਾ ਮਾਰਣ ਵਾਲਿਆਂ ਨਾਦਾਰ ਰਾਜ ਰਾਜ ਮਾਰਾ ਇਹਦਾ ਅੰਦਾਸ ਬਾਲੂ ਕਲਮ ਕਰਾ بندے اپنے جائیداد اپنے گھر بنا لین آبادی کر لین چاچا کلا گھر ہوئے دشمن پھر پوے غیور لدار آکے دشمن مارن آوے کوئی چھڑاوڑا لگا ہوئے جیدی پردادار بھین ہوئے جیدی پردادار دھی ہوئے ایک دفعہ قاتل دیا کہ ملت ضرور کرے دیئے لو لکھ مارن آلے ترائے بھین آئے لکھلے آئے وال زینب دے سر تے قرآن آدھی عمر بن الحسن اچھڑا لے زہرا دا پتر جبرائیل دے پرا تے سمدار ہلاو اے بڑی روحانیت والی مجلس کسے کمی نے نو اما پیو نو بخشے ہو تنی بہن تن سیرے پاویل بھائی جان کسے منت نہیں منی بزرگ پردا حیوان وفا دی منزل بلند کی تھی شیا نو کافر تیرا فری سجن والا حیوان نو لکھ نال جنگ لڑی ہے سمبا نال زمین تے تھڑے دے سر کچھ لے دے ود مقتل تو منہ کرے دے دے مولا سجن یاد آدھے جد دیر مانوئے ویکھ لیے میں حیوانا میں کلے تو بطول دا بچڑا نہیں بچدا اتھے آئے جتھے بغیر بازو آدھے راضی دلاز اپنے دلدنا لاز کھڑا لے دے آدھے راضی جاگ میرے سردار خدا راضی ہوئے او جوان امت میاں ہن واپس آئے عباس پہلے لہ گیا ہائی ہن واپس آئے سر سجدے جڑے اول وقت دے نمازی بیٹھے ہو سبحان ربی العالی و بحمدہ دی تسبیح جاری آئی چاچا کند المولا اے اد جاگ بہن باہر آ گئی حسین سر چایا قدم زمیلے قدم رکھنا ہے پہلا چال ہے حسین آدھوال وج عام جگہ نہیں آدم روندا ٹریا نوح روندا ٹریا ابراہیم روندا ٹریا نبی دی طاقت نہیں جتھے میں لتھا بیٹھا ہن جے ابتدا توجہ نال سنیے آدھے کیویں ولیا تیری ماں جو کھوایا آدھی آئی نو لکھ دے رش میرے حسین لکلا نہ چھوڑے آدھے سردار میری غلطی ہے یا تیری مرضی ہے حسین آدھے نہ میری غلطی نہ تیری مرضی میں نو امت تیرا نال لایا ہن لایا سموکے دا گواہ آدھے امت لایا کہ ہویا میں گودی لینا میں پاسا لینا مظلوم دا جزا یا بڑھ کے پیا آتا ہے ویکھو ریور پا کے پیا آتا ہے حسین
راہوار دی کوج وچ رکھیے حسین بیٹھا تے ملہ بیٹھا میری مکھ گئی ہے گھوڑا وال وال خے میں گا دو اے پگ تلوار او امانت ہے سارے سرد ماتم کرو او جوان لاؤ جتنے ماتمی ہو حیوال کو دی لائیے حیوال پاچھا لائے او جوان لاؤ غریب نہ پیاد ہے میری دین تے چڑیا تے کمیل ویلا آج نال کے شاہ روی چالے واج آکھ سہسا لنی کبار اتے انہاں بچیاں جواناں دا ماتم ویکھے تساں تے سجا کے لایا ہو ایو حیوان جدا خیمے چھایا تیر لگے ہوئے ہائل او جوان لو دی حیوان دے آنکھ واگ لپی لدی میرے بابے نو کتے لہایا ایو جل جناب فوجا چیندا دی نو پیو ملاون وقت نکلے آیا دی ملن آ گئی او بے غیرت آیا جے دین دا کعبہ ڈھایا آدھے حسین دین ٹور بھائی جان مقتل موجود ہے سرخ پتھر لگا ہویا ہے ایک ہاتھ دا فاصلہ او جوالا اس دین بیدے زلفائے چاہت پایا ہے اس پہلی جنا ماری ہے آدھی نمار میرا دسہ باب ہے اس دوی جنا ماری ہے آدھی میرا غریب باب ہے شجاب آدھلے ہو اس دری جنا ماری ہے سکینہ فرات و دوڑی ہے آدھی بیٹھا سایا کاٹھ کاٹھ قتال کرے دے میرے پیو لوش میں کمیلہ ہار ضربت تیرا ماتم حسین